أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علا کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید. ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید. جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں. ازل تو کلہ، ابد تک کلہ رہے گا. قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی. درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے. اج دی اس کانفرنس دی کامیابی تے میں اپنے انتہائی محترم و مکرم شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ اور انتظامیہ میاں اکبر صاحب اور دیگر
انہاں دے رفقا اور اہل حدیث یوتھ فورس دے نوجوان جنہاں نے بڑی محنت اور کوشش اور کاوش کیتی ہے، اللہ سب دیاں محنتاں اس کانفرنس دے سلسلے دے اندر اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے۔ اچھی کہہ دو آمین۔ جنہ علماء اور خطباء نے بیان کیتا ہے اور تسی احباب نے سنیا ہے، علماء دا سنانا تھوڑا سننا اللہ اپنی بارگاہ قبول کر لے اور قیامت نو سانو ساریاں نو پیغمبر دے ہاتھ چو حوض کوثر دا پانی نصیب فرمائے۔ ذرا اچھی کہہ دو آمین۔ کائنات دے اندر پیغمبر دی عظمت اور شان اور مقام جڑا ہے وہ مسلم ہے۔ کوئی دنیا دی زبان پیغمبر دی عظمت دا انکار نہیں کر سکتی، کوئی دنیا دی قلم نبی دی عظمت نو لکھن تو انکار نہیں کر سکتی۔ پیغمبر دی عظمت اور شان مقام 1,24,000 کمو پیش انبیاء دے وچوں سب تو زیادہ ہے۔ بڑی توجہ نہ میری گفتگو نو سماعت فرمانا۔ تلک الرسل فضلنا بعضهم علی بعض منہم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ سارے رسولاں دے اتے عظمت، فضیلت، مرتبت اللہ نے اپنے محبوب نو عطا کی تھی، لیکن نبی دی عظمت اور شان دے اندر غلو کرنا کہ نبی علیہ السلام نو اٹھا کے اللہ دی سیر تے بٹھا دینا، جس طرح انظر حالنا یا رسول اللہ، تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ، مجھے مدینے بلا لیا یا رسول اللہ، یہ تمام جو پڑھیا جاندہ ہے یہ نبی علیہ السلام دی شان دے اندر غلو کیتا جاندہ ہے۔ جس طرح یہودیاں نے غلو کیتا، وقالت الیہود عزیر ابن اللہ، یہودیاں نے کہا عزیر اللہ دا بیٹا ہے۔ انہوں نے پوچھا بھی تسی یہ بات کیوں کہی؟ کہنے لگے جی 100 سال تو بعد اللہ نے حضرت عزیر نو زندہ کیتا ہے۔ فاماتہ اللہ 100 عام، اللہ نے 100 سال تک موت دی اگوش چ رکھی ہے۔ ثم بعثہ، پھر اٹھایا۔ پوچھا قال کم لبثت، میرے عزیر کنی دیر ٹھہرے؟ جواب آیا قال لبثت یوما او بعض یوم، ایک دن یا دن دا کچھ حصہ۔ ہن حضرت عزیر علیہ السلام نو اس بات دا علم نہیں کہ 100 سال گزر گئے، نبی نو علم غیب نہیں، تے بابیاں دیاں بلیاں بھی علم غیب جان دیاں، بابے پیچھے رہ گئے نے، بلیاں آگے لنگ گئی ہیں، بول دے نے۔ وہ بلی رکھی سی اور جنی یار میاؤں کر دی انہیں مہمان ہوندے سن، انہیں کسی 8 میاؤں کیتا، مرید ال مہمان نہ آ گئے، انہیں کہا بابا ہی تیری بلی بھول گئی۔ انہیں کہا کی ہویا؟ انہیں 8 میاؤں کیتا، مہمان نہ آئے۔ انہیں کہا 9واں بھابی ہے، ساڑی بلی بھابیاں نو نہیں مانتی، بول دے۔ ہجے تک قرآن رجسٹرڈ جڑے ولی نے نا اصحاب کہف، وہ کنے سال ستے؟ 309 سال۔ پوچھا بھی قال کم لبثتم، جب اٹھے نا کنی دیر ٹھہرے ہو؟ جواب آیا قالوا لبثنا یوما او بعض یوم، ایک دن یا دن دا کچھ حصہ۔ نبیاں نو بھی نہیں پتا، حضرت عزیر علیہ السلام نو بھی نہیں علم۔ بہرحال یہودیاں نے کیا عزیر اللہ دا بیٹا ہے، عیسائی کہنے لگے ساڈی گل سنو، آگیا تسی بھی سناؤ۔ وقالت النصارى مسیح ابن اللہ، عیسیٰ بھی اللہ دا بیٹا ہے۔ یہ عیسائیاں نے کیا، بلکہ عیسائی کٹھے ہو کے نبی علیہ السلام کو آئے، کہنے لگی ساڈی ایک شرط ہے، تھوڑا کلمہ پڑھاں گے لیکن حضرت عیسیٰ دے باپ دا نام دس دیو، ائی تھوڑا کلمہ پڑھ لینے۔ نبی علیہ السلام چپ ہو گئے، خاموش ہو گئے، پریشان ہو گئے، بھی حضرت عیسیٰ دا دے باپ ہی کوئی نہیں۔ وہ تو آواز آئی میرے پیغمبر انہاں نو 2 ٹوک جواب دے دیو نا، ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم، تسی آدم دا ماں تے باپ پیش کر دیو، میں عیسیٰ دا باپ پیش کر دینا۔ کہنے لگے جی آدم دا ماں پہ کوئی نہیں۔ فرمایا جیڑا رب بغیر ماں باپ تو آدم نو پیدا کر سکتا ہے، وہ عیسیٰ نو بغیر باپ تو پیدا کرن تے قادر نہیں۔ ان اللہ علی کل شیء قدیر۔ عیسائیاں نے غلو کیتا، عیسیٰ نو اللہ دا بیٹا کیا۔ مشرکین مکہ نے غلو کیتا، فرشتیاں نو اللہ دیاں بیٹیاں بنا دیتا۔ ساڈے موجودہ دور چ ساڈے بھائی نے جنہ نبی نو نور ہی نہیں، نور من نور اللہ کہہ دیتا، اللہ دے وجود دا حصہ بنایا، صرف نور دا رولا نہیں۔
عموماً اذان تو پہلے الفاظ پڑھے جاندے نے، لیکن قرآن نے کیا لقد کفر الذین قالوا ان اللہ ثالث ثلاثہ، انہاں لوکاں نے زمین دی دھرتی تے کفر کیتا ہے جنہاں انبیاء نو چک کے اللہ دے وجود دا حصہ بنایا۔ یہ قرآن دا فیصلہ ہے۔ میرے بھائیوں، میں جنہی بات بیان کرنا چاہنا، نبی دی عظمت شان مسلم ہے، جیڑا پیغمبر دی عظمت دا منکر ہے میں انہوں مسلمان نہیں بندا، لیکن پیغمبر دی عظمت اور شان دے اندر اینا غلو کرنا کہ نبی علیہ السلام نو چک کے مخلوق نو خالق دی سیٹ تے بٹھا دینا، ساڈا یہ عقیدہ ہے اللہ تے نبی دی ذات ایک نہیں، بات دعا دی ایک کے، ذات الگ ہے، اللہ دی ذات خالق ہے، نبی دی ذات مخلوق ہے، اللہ دی ذات معبود ہے، نبی دی ذات عابد ہے، اللہ دی ذات مسجود ہے، نبی دی ذات ساجد ہے، اللہ دی ذات علی کل شیء قدیر ہے، نبی دی ذات سراج منیر ہے، اللہ دی ذات سبحان ربی العظیم ہے، نبی دی ذات وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ ہے، اللہ دی ذات غفور الرحیم ہے، نبی دی ذات رؤوف الرحیم ہے، اللہ دی ذات مختار کل ہے، نبی دی ذات امام کل ہے، اللہ دی ذات غوث اعظم ہے، نبی دی ذات امام اعظم ہے، اللہ دی ذات ہوئے جڑی خدائی چلا شریک ہے، نبی دی ذات ہوئے جڑی مصطفائی چلا شریک ہے۔ اور پھر اللہ نے نفی کی تھی انہاں سارے دی، فرمایا الحمدللہ الذی لم یتخذ ولدا، پھر کہہ دیو الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا۔ اللہ دی ذات ہوئے جدی اولاد کوئی نہیں، اولاد تو پاک ہے، کاموں کی دے باسیو جڑا اولاد دا محتاج ہوئے مشکل کشا نہیں ہوندہ، حاجت روا نہیں ہوندہ، مختار کل نہیں ہوندہ، وہ حق کا گنج بخش رنج بخش نہیں ہوندہ۔ اللہ دی ذات جڑی ہے او ذات جڑی اولاد تو پاک ہے۔ قرآن دا دجا مقام بدیع السماوات والارض انا یکون لہ ولد ولم تکن لہ صاحبہ وخلق کل شیء وہو بکل شیء علیم۔ اللہ دی ذات ہوئے جدی اولاد کوئی نہیں، اللہ دی ذات ہوئے جدی بیوی کوئی نہیں۔ قرآن دا تیسرا مقام فرمایا قل ھو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ سونیا کہہ دیو اللہ کلا ہے، احد قرآن دی واحد صورت ہے جدی ابتدا بھی احد ہے، انتہا بھی احد ہے، اور لفظ اللہ عربی گرامر دے اندر دنیا دا پہلا لفظ ہے جدی اللہ نے تسنیہ نہیں بنائی، جدی تسنیہ کائنات چ ہے ہی کوئی نہیں، جدے نام دی تسنیہ نہیں، وہ دی ذات دی تسنیہ کیوں بناندے ہو؟ اللہ پاک نے اعلان فرمایا قل ھو واللہ احد، کہہ دیو اللہ کلا ہے، اونچی بولو اللہ، جنہ دا کلا ہے بولو اللہ کلا ہے۔ اللہ الصمد، اللہ بے نیاز ہے، پترا تو بے نیاز ہے، تیاں تو بے نیاز ہے، سوریاں تو بے نیاز ہے، سالیاں تو بے نیاز ہے، دادکیاں تو بے نیاز ہے، نانکیاں تو بے نیاز ہے، قربے قبیلے برادری تو بے نیاز ہے، اللہ سور تو بھی بے نیاز ہے، اللہ جڑا خان تو بے نیاز ہے، اللہ جی پین تو بے نیاز نے، پہنن تو بے نیاز نے۔ میں کہنا ہننا اللہ سوندا نہیں، وہ پوری کائنات نو سواندا ہے، اللہ کھاندا نہیں، پوری کائنات نو کھواندا ہے، اللہ پیندا نہیں، پورے جہان نو پلاندا ہے، اللہ پہندا نہیں، پوری کائنات نو پہناندا ہے، اللہ نے مرنا نہیں، پوری کائنات نو مارنا ہے۔ اللہ دی ذات، اللہ جی تسی سارے رشتیاں تو، ناتیاں تو، برادری تو، کنبے قبیلے تو، بیوی بچیاں تو کیوں بے نیاز؟ جواب آیا لم یلد ولم یولد، اونچی کہہ دیو لم یلد ولم یولد،
آئیے ذرا غور کیجئے، حضرت عیسیٰ نو اللہ دا بیٹا کہنے والو، حضرت عزیر نو رب دا بیٹا بنانے والو، آئیے ذرا غور کیجئے، فرشتیاں نو اللہ دیاں بیٹیاں کہنے والو، نبی نو نور من نور اللہ کہنے والو، لم یلد ولم یولد، نہ کوئی میرے وچوں جمعے نہ میں کسے وچوں پیدا ہویا، ولم یکن لہ کفوا احد۔ او لوگوں، کوئی نبی، کوئی پیر، کوئی کائنات دا گدی نشین، کوئی کائنات دا پیر زادہ، صاحب زادہ، سید زادہ میرا ہم پلہ نہیں، میں کلہ ہی ہاں۔ اپنی وڈیائی کریں، انی ان اللہ آخ کے دے تسلی مومنانو، نصر من اللہ آخ کے نا امیدہ آسیانو، پھر دے دیتی امید اپنے فضل تھی، لا تقنطوا من رحمت اللہ آخ کے ذات تیری علم تیرا، تو آپ صفتہ کی دیاں ابتدا قرآن تھی، الحمدللہ آخ کے علمہ والے کرن خواہے کچھ ہور بھی پڑھ لئیے، کیتا پابند سب نو تو اتق اللہ آکھ کے آسیاں دے واسطے بوا کرم دا کھولیا، پھر آپے آوازاں ماریاں توبو الاللہ آکھ کے، نہیں گزارا سمسام دا توحید منن بغیر، تو سارے پاسے کھیر لے قل ہو واللہ آکھ کے۔ نعرہ تکبیر، شان رب العالمین، شان مصطفیٰ، شیر پنجاب حضرت مولانا یوسف مسروری صاحب۔ اور میرے بھائی آئیے، قل ہو واللہ اللہ الصمد، اللہ دی ذات کی ہے، لم یلد ولم یولد، اللہ دی کوئی بیوی نہیں، کوئی اولاد نہیں، کوئی بیٹا نہیں، کوئی بیٹی نہیں۔ تے جدو میرے پیغمبر دیاں واریاں آئیاں، فرمایا یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین، میرے پیغمبر دیاں بیٹیاں بھی نے، بنت دی جمع بناتے، زوج دی جمع ازواج، امرأتن دی جمع نساء، نبی دیاں بیٹیاں نے، اللہ دی بیٹی کوئی نہیں، نبی دے بیٹے نے، اللہ دا بیٹا کوئی نہیں، نبی دیاں بیویاں نے، اللہ دی بیوی کوئی نہیں، پیغمبر دی ماں دا نام آمنہ ہے، اللہ دی ماں کوئی نہیں، نبی دے باپ دا نام عبداللہ ہے، اللہ دا باپ کوئی نہیں، نبی دا قبیلہ قریش ہے، رب دا قبیلہ کوئی نہیں، میرے پیغمبر دا خاندان بنو ہاشم ہے، اللہ دا خاندان کوئی نہیں۔ پھر من اللہ خالق ہے، نبی مخلوق ہے، اللہ معبود ہے، نبی عابد ہے، اللہ مسجود ہے، نبی جینے نے او ساجد نے۔ پھر جڑا خالق ہوئے کاموں کی والے او مخلوق نہیں ہندا، جڑا عابد ہوئے معبود نہیں ہندا، جڑا ساجد ہوئے مسجود نہیں ہندا، جڑا فانی ہوئے موجود نہیں ہندا، اور جدی قبر ہوئے او داتا نہیں ہندا، جڑا داتا ہوئے دی قبر نہیں ہندی۔ نعرہ تکبیر، شیر پنجاب مولانا منظور صاحب۔ بات ٹھیک ہے پترے تھے نا، بس یار آج تو ہو گئی، آج تو اللہ دی ذات خالق ہے، نبی دی ذات بولے آجے نبی دی ذات مخلوق ہے۔ پہلی دلیل اللہ تے نبی دی ذات ایک نئی بات دعا دی، اچھی بولو بات ایک، ان دلیل نمبر 2 سنے آجے، اللہ دی ذات دی واری آئی، اللہ لا الہ الا هو الحی القیوم، اللہ دی ذات ہوئے جیڑی زندہ تے قائم ہے، بولو زندہ تے، اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین۔ ادھر میرے لو ہو والحیو، او جیوے جیوے نت جیوے،
هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين الحمد لله رب العالمين۔ اللہ دی ذات زندہ ہے، زندہ رہے گی۔ آؤ قرآن دا ایک اور مقام سناوا۔ آقا اپنے پیغمبر نو ڈائریکٹ حکم کر رہے، سونیا کہہ دے وَتَوَکَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ، میرے محبوبہ بھروسہ او دے تے کر جیڑا زندہ ہے، جنوں کبھی موت نہیں آئے گی۔ جیڑا مر جائے مشکل کشا، او بھائی بولو، حاجت روا، مختار کل، گنج بخش، رنج بخش ہندہ۔ ہاں جنہوں اساں داتا منے ہیں انہوں موت آنی نہیں، بول دے نہیں۔ ہاں ساڈا داتا کتے وے؟ عرش تے، داتا دین والا، دین والا اتے، لین والے تھلے۔ کئیاں نے دین والا تھلے لمحہ پایا، لین والے اتے جڑے نے۔ یہ قوم دی مت ماری ہے، بول۔ اللہ دی ذات ہوئے جڑا زندہ زندہ رہے گا۔ ہن نبی دی ذات دی واری آئی، اللہ فرماندے نے کل من علیہا فان، قرآن کل من علیہا فان، نبی دی ذات دی واری آئی، اللہ دی ذات وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، اللہ دی ذات نو بقائے، ہر چیز نو فنا ہے۔ دیکھو اللہ دی ذات دی، نبی علیہ السلام دی واری آئی، کل شیء حالکن، اللہ دی ذات الا وجہہ لہ الحکم وإلیہ ترجعون، نبی دی ذات دیاں واریاں آئیاں، وما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون۔ ہر بشر نو موت نے جاکا چکھیا ہے، کوئی بشر بھی ہمیشہ رہن واسطے نہیں آیا۔ میرے نبی دی ذات دیاں واریاں آئیاں، انکا میتون و انہم میتون، میری نبی دی ذات دیاں واریاں آئیاں، کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین۔ میرے پیغمبر دی ذات دیاں واریاں آئیاں، وما محمد الا رسول قد خلت من قبلی الرسل اوئن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین۔ ایک قرآن ہے۔ آؤ ہن حدیث سناواں تے بات اگے چلاواں۔ باب وفات النبی صلی اللہ علیہ وسلم، صحیح البخاری ہے۔ حدیث دیاں راوی تیری میری ماں حضرت اماں جی عائشہ صدیقہ، سب کہہ دے رضی اللہ تعالی عنہا۔ اماں جی فرماندیاں نے توفی النبی صلی اللہ علیہ وسلم، فرمایا فی یومی وفی بیتی بین سحری و نہری ان اللہ جمع بین ریکی و ریکہی داخل علی عبد الرحمن ابن ابی بکر بیدہی سواکن۔ اماں جی فرماندیاں نے جس دن جگاں دے پیر دنیا تو جاندے نے، اس دن واری بھی میری سی، گھر بھی میرا سی تے گود بھی میری سی۔ نبی دنیا دے سفر چ جائے تے گود صدیق دی ہوئے، تے نبی آخرت دے سفر چ جائے گود صدیقہ دی ہوئے۔ ہائے واہ صدیق دا کرانہ کیسا ہے۔ اماں جی فرماندیاں نے اللہ نے میری لب نبی دی لب نو کٹھیاں کر دیتا، یہ بھی بڑا بڑا انعام ہے۔ واری بھی میری، گھر بھی میرا تے گود بھی میری۔ تے چوتھی گل، اللہ نے میری لب نبی دی لب نو کٹھیاں کیتا، کیویں؟
میرے بھائی عبد الرحمان بن ابی بکر ہاتھ دے اندر مسواک لے کے جدو داخل ہوئے جگاں دے پیر نے میرے سینے نہ ٹیک لائی ہے سامنے مسواک تے نظر پئی تے میں سمجھ گئی میرے پیغمبر نو مسواک بڑی پسند ہے تے عقل مند بیبیاں گھاٹی ہوندیاں جڑیاں خامداں دے اشارے کنائے نو سمجھ دیا نہیں تے اکثر بیوقوف ہی نے تونی لاؤ جنی مرضی عقل نہیں ہو اما جی فرماؤندیاں نے فَقُلْتُ آخُذُهُ محبوب جی میں مسواک پکڑ کے تھانوں دیاں آقا علیہ السلام کو بولیا نہیں جاندا کمزوری لاحق ہو گئی آقا سارا لا کے آندے نے ہاں عائشہ اما جی فرماؤندیاں نے میں مسواک پکڑ کے جگاں دے پیر نو دینی ہاں میرے پیغمبر نے منہ چ مسواک پائی چٹھی نہ گئی اللہ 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 میں کہنی ہاں سونیا مسواک نرم کر کے دیاں آقا پھر سارا لا کے آندے نے ہاں عائشہ اما جی فرماؤندیاں نے میں مسواک چنگی طرح نرم کر کے دیتی میرے پیغمبر نے مسواک دھوتی نہیں ہوئی منہ چ پا لئی دسیا بیوی کا جھوٹا کھانا بھی چاہیے تے کھوانا بھی چاہیے بولو مینوں ایک دن ایک بندہ مسئلہ پہ پوچھے پئی اے جی بیوی کا جھوٹا کھا لینا چاہیے میں تیری شادی ہو گئی آندا 6 بال نے میں مسئلہ 6 بالاں تو بعد لاحق ہویا یہ 6 بالاں تو بعد تینوں مسئلہ پوچھن دا چاہیے اما جی فرماندیاں نے میں تے اللہ دے رسول ایک کوئی برتن چ پانی پیندے جتھے منہ میں لاندی اوتھے ہی اللہ دے رسول منہ لاندے قربانی دا گوشت میں تے اللہ دے رسول کٹھے کھاندے جتھے ہڈی نو منہ رکھ کے میں چوسری سا اوتھے ہی منہ رکھ کے میرے پیغمبر ہڈی چوسیا کر دے اللہ اکبر یہ تے بیوی ہے میرے آقا دے مریداں دا بھی جھوٹا کھا لیندے سن ہن تے پیر مریداں دا جھوٹا کھاندے ہی نہیں نا پیر دی منجی الگ برتن الگ چھابی الگ گلاس یہ تھانوں پتہ برتن جنہاں دے الگ ہوندے نا بول لیکن میرے تھوڑے پیرو مرشد سبحان اللہ پیالہ دودھ دا ابو ہریرہ پہلو 17 نو پیا ادھر میرے ال ویکھو جتھے 17 نے منہ لا کے پیتا نا اوتھے ہی ابو ہریرہ نے منہ لا کے پیتا ہے جتھے 17 نے منہ لا کے پیتا ہے اسی جگہ تے میرے محبوب نے منہ لگا کے پیتا ہے اوہ علامہ ہی کوئی ہے جرا جنت البقیع سو گیا یا دوجہ علامہ ناصر مدنی ہے بھائی یہی علامہ نہیں توجہ ہے جے کہ کوئی نہ تو میں بات کر رہے ہیں آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ہاتھ اس طرح آسمان نو اٹھنا شروع ہوندا ہے اس طرح پیالہ پانی والا پیا ہے اما جی فرماندیاں نے جگاں دے پیر پیالے چو ہاتھ ڈوب دے نے منہ تے مار دے نے چہرے تے مار دے نال آندے نے عائشہ موت دیاں سختیاں بڑیاں سخت نے ہاتھ آسمان نو اٹھیا ہے اللہم فی الرفیق الاعلی آستہ آستہ تھلے ہونا شروع ہویا ہے اما جی عائشہ نے پیغمبر دا ہاتھ پھڑ کے اپنے سینے نہ لگا لیا ہے آئیے نبی دی روح پاک جڑی آپ دے جسم پاک چو پرواز کر جاندی ہے اما جی فرماندیاں نے جدو جگاں دے پیر دنیا تو گئے گود میری سی تو ہن مولوی کی آندے نے بندہ فوت ہو جائے نا تے بیوی او دے ال ویکھے بھی نہ آندے نے کہ نہیں بولو تے جے بیوی فوت ہو جائے تے بندہ او دی چارپائی نو ہاتھ بھی نہ لائے میں ساری زندگی لاندا رہا ہن شاڑ پیندی سی ہے لمیا بوجھ نہ ہوئے تے ہے جی منہ ہی نہیں ویکھ سکتے کی ہویا نکاح ٹوٹ گیا میں کہا تو بابے نو 12 سال پٹھیاں کچے دھاگے نہ کھوج لمکا چھڑیا ہے مولوی دا کچا دھاگا 12 سال جو ٹوٹن نہیں دیتا نکاح ایویں توڑ چھڑے سنیے حدیث حضرت ابو بکر صدیق دنیا تو فوت ہوئے غسل انہاں دی بیوی اسماء بنت امیس نے دیتا ہے حضرت فاطمہ فوت ہوئیاں غسل علی المرتضیٰ نے دیتا ہے آقا فرماندے نے عائشہ میری زندگی تو فوت ہو جائے تینوں غسل بھی آپ دیاں کفن بھی آپ دیاں تیرا جنازہ بھی آپ پڑھاواں باقی کی گل رہ گئی خامد بیوی بیوی خامد نو غسل بولو یہ مولویاں دے مسئلے نے لوکاں دے ساڈے نہیں ساڈے کو حدیث آؤ اہل حدیث دے سٹیج تو حدیث ملے گی قرآن ملے گا بابیاں دیاں گلاں نہیں آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سر پاک اما جی فرماندیاں نے میں آویں سر تے رکھیا تے ہولی جی چار پائی تے رکھیا
تے جیڑا دروازہ کھلدا سی نا مسجد نبوی چ پیتی ادھر میں ہوئی تے صحابہ ٹولیاں بن کے نا مسجد نبوی چ بیٹھے نے تے جدوں میں دروازہ کھولیا صحابہ دوڑے تے میں کہنی نبی دے صحابیو قد مات نبیکم آج تھوڑے نبی دنیا تو فوت ہو گئے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے تلوار میں آن چو کر لئی ہے آندھے نے ما ماتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنہیں کہ اللہ دے رسول فوت ہو گئے نے وہ دا فیصلہ عمر دی تلوار کرے گی آئیے ذرا غور کیجئے مسجد نبوی کو حرام مت جاندہ ہے جدو پیغمبر دی وفات دا سنیا ماں جی عائشہ دے کولو ابو بکر صدیق اپنے گھر گئے نے رضی اللہ تعالیٰ نو کرو واپس آ رہے نے رستے دے اندر ایک بچہ اٹھ دا تے ڈگ دا تے روندہ ہے فرمایا او بچہ تینو کی ہویا فرمایا ابو بکر جی تھانو نہیں پتا جسی یتیم ہو گیا جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دنیا تو رحلت فرما گئے نے میرے صدیق گجرا عائشہ چاہندے نے کاموں کی والے ہو میرے پیغمبر دی میت پاک پئی ہے میرے پیغمبر دے اتے داری دار چادر یمنی اس چادر دے اتے کاموں کی دے باسی ہو کوئی آیت الکرسی نہیں لکھی کوئی کل نہیں لکھے کوئی کلمہ نہیں لکھیا میرے پیغمبر دا انگ انگ تے لولو پاک ہے میرے پیغمبر دا جسم پاک ہے نبی دا انگ انگ تے لولو پاک ہے اور صحابہ نے نبی دے پاک وجود دے اتے کلہ تے آیت الکرسی دی لکھی چادر نہیں دیتی تو ظالمہ اس وجود تے آیت الکرسی تے کلہ دی لکھی چادر دینا ہے جنہیں کدی زندگی چ نماز بھی نہیں پڑھی ایک کول کتے ہوندے نے پیران تے آیت الکرسی کتے ہوندی ہے شرمگاہ دے رونے یہودی قرآن دی توہین کر دے میں تیرے پاکستان چ قرآن دی توہین تھوڑی ہو رہی ہے کئی ساڈے بھابی بھی ویکھو ویکھی لگتے ہیں کوئی کلہ تے آیت الکرسی دی لکھی چادر میرے صدیق دے وجود تے نہیں آئی میرے عمر فاروق دے وجود تے حضرت عثمان دے وجود تے نہیں آئی تے جے نہ پاک وجودہ تے نہیں آ سکتی منو 10 بے نماز وجود تے کیویں آ سکتی یہ چادر بچائے گی نہیں کہ قبر دے عذاب کو بچا لے حضرت ابو بکر آئے آپ دے مکھڑے تو ایسرا چادر پرا کی تھی پیشانی تے بوسا دیتا ہے واہ امام بخاری میں تیری فقاہت تو جگ وار دیا امام بخاری حدیث لے کے آئے باپ بنے ہیں کہ میت دا بوسا لینا جائز ہے حدیث سے لے کے آئے حضرت ابو بکر فرماندے نے سونے آئی کوئی موت سی جری آ گئی ہے اس تو بعد موت نہیں آئے گی مسجد نبوی چاہے حضرت ابو بکر نے ویکھے حضرت عمر فاروق نے تلوار میں آن چوکڑی ہے مامات آدھے نعرے پہ مار دینے ابو بکر آندے نے عمر بہ جا فابا عمرو حدیث سے الفاظ نے عمر کہیں میں نہیں بہنا فرمایا کیوں فرمایا ابو بکر مامات رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ ابو بکر آندے نے عمر تیرے کو کوئی دلیل ہے کہ جگہ دے پیر فوت نہیں ہوئے عمر چپ میں کہتے ان سوال اٹھانا چاہنا اگر عمر کہے اللہ دے رسول فوت نہیں ہوئے تو ابو بکر صدیق دلیل مند ہے تو کہے نبی پاک فوت نہیں ہوئے اہل حدیث دلیل مننے مانگے تو لڑنا کیوں ہے بولیے میرے پیغمبر دی میت پاک سموار منگل بدھ 3 دن پئی رہی تو جڑی ڈاچی سی نا نبی دی کدی آقا دے گھر وال آوندی ہے اللہ صحابہ فی تمیزی صحابہ چ امام ابن حجر لکھ دینے یہ کدی گھر وال آوندی ہے کدی نبی دے گھر وال بازار وال جاندی ہے کدی گھر وال آوندی ہے یہ پیغمبر دی ڈاچی نے نہ کچھ کھادا ہے نہ پیتا ہے صحابہ آندے نے اسی اگے چارہ بھی رکھنے کھاندی نہیں پانی رکھنے پیندی نہیں تینوں تے 12 ربیع الاول نو میرے دوستا کھیراں بھی لبدیاں نے کتے چول پکانا ہے کتے کچھ پیا کرنا ہے اللہ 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 میری توبہ او میرے بھائی اے ویکھ لے میرا مسلک تے منہج کی ہے ڈاچی نے کھادا نہیں 14ویں دن ڈاچی بھی فوت ہو جاندی ہے میرے پیغمبر دا ایک صحابی ہے ادا نام عبداللہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ اے مدینے تو باہر انہاں دا ڈیرا ہے اے دے بچے نے جا کے بیٹے نے دسیا ابا جی نبی پاک فوت ہو گئے نے انہیں چیخ ماری اکھاں دی بنائی سلب ہو گئی صحابہ دے نے اکھاں دی بنائی عبداللہ گوا بیٹھے عبداللہ دے نے میں اس بنائی نو کرنا کی ہے جنہوں میرے محبوب دا چہرہ ہی نظر نہیں آنا
بدھ والے دن رات نو شام نو جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نو دفن کیتا جاندا ہے 3 دن صحابہ 10 حجرے جاندے نے درود پڑھ کے باہر آ جاندے نے آئیے اما جی عائشہ دے حجرے چ اس طرح پردہ ہے پردے دی بیک سائڈ تے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی تے آپ دیاں بیویاں نے جدوں صحابہ واپس ہوئے نا تے فاطمہ دیاں نے انس اج اس وجود تے مٹی پا چھڑی جے جدا کدی تھک بھی تہاں زمین تے ڈگن نہیں سی دیتا آج اس وجود تے مٹی پا شری جے جدا وضو دا پانی بھی تسی زمین تے ڈگن نہیں سو دیتے وے انس بلال نبی دے ہو یارو نبی تسی کتے چھڑ آئے ایڈے سونے مکڑے کیوں کر اندر خاک چھپائے وے تسی تے ہے سو پاک نبی تو جانوارن والے پھر یار یارانو کیوں کر اندر خاک چھپان دے وس نہ رہ گیا کچھ او ساڑے تے ورت گئیاں تقدیراں ہوش حواش گم ہو گئے تے پھل گئیاں تقریراں آئیے میرے پیغمبر دی قبر پاک مدینہ دے اندر موجود ہے آج روضہ بنایا جاندہ ہے کہ نہیں روضہ بنایا جاندہ ہے نا پھر انہوں اٹھایا بھی جاندہ ہے روضہ کیوں بناندے ہو روضے دے اندر کی ہے پیغمبر دی قبر بنانا ولادت ہے تے بنانا روضہ ہے روضہ بنا کے مسلک اہل حدیث دی حقانیت نو واضح کر دے جگاں دے پیر دی قبر پاک موجود ہے ہن پتہ ہے چلیا اللہ دی ذات زندہ ہے پیغمبر دی ذات دنیا تو چلی گئی ہے اللہ دی ذات ہمیشہ تو زندہ رہے گی میرے پیغمبر دی ذات پاک دنیا تو رحلت فرما گئی ہے جڑا دنیا تو چلا جائے مشکل کشا نہیں ہوندا جڑا دنیا تو چلا جائے حاجت روا نہیں ہوندا جڑا دنیا تو چلا جائے مختار کل نہیں ہوندا جڑا دنیا تو چلا جائے وہ علم غیب نہیں جانن والا ہوندا جڑا دنیا تو چلا جائے او دے بارے عقیدہ نہیں ہونا چاہیے تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ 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 اے عقیدہ نہیں ہونا چاہیے مجھے مدینے بلا لے یا رسول اللہ مدد دے نعرے نہیں مارنے چاہیے میرے بھائیو اللہ دی ذات تے نبی دی ذات ایک نہیں بات دعا دی ایک ہے دلیل نمبر 3 لا تاخذہ سینۃ ولا نوم اللہ دی ذات ہے جنوں اونگ بھی نہیں آوندی تے نیند بھی نہیں آوندی تفسیر کبیر ہے امام رازی دی وہ لکھ دینے کہ حضرت موسیٰ علیہ السلام نا ایک دن کھڑے ہی پہ گئے اللہ جی تھانو نیند نہیں آوندی تھانو فرمایا تو نیند دی گل کرنا موسیٰ منو اونگ بھی نہیں آوندی اللہ کیویں فرمایا ہو رہا کوئی تور تے کھلار لیا فرمایا 2 بوتلاں پھڑ لو نبی موسیٰ نے ہمیں بوتلاں فرمایا کھلوتا رہی کھلوتیاں اونگ آئی ہاتھ ٹھلے ہوئے بوتلاں چھٹیاں ٹوٹ گئیاں موسیٰ بوتلاں توڑ دیتیاں نہیں اللہ اونگ آ گئی فرمایا تینو اونگ آئی بوتلاں ٹوٹ گئیاں جے میں سو جاواں بولیے جے میں سو جاواں مینوں اونگ بھی نہیں آوندی تے نیند بھی میں سو جاندا آدم دی توبہ قبول کون کردا میں سو جاندا نوح دی کشتی جودی پہاڑ تے کون پہنچاندا میں سو جاندا ابراہیم نو چیخا چو کون بچاندا اسماعیل نو چھری تھلیو کون بچاندا میں سو جاندا آئیے 120 سال دی عمر چ زکریا نو پتر کون دیندا میں سو جاندا نبی یوسف نو ڈونگے کھواں چو کڈ کے مصر دے تختاں دے کون بٹھاندا میں سو جاندا ایوب نو شفاواں کون دیندا حضرت یعقوب نو نگاہاں کون دیندا میں سو جاندا میرے آقا یتیم آئے ساریاں دائیاں چھڑ کے ٹر گئیاں حلیمہ دی گوچ کون پاندا میں سو جاندا نبی دیاں بدر احد خندق خیبر دے اندر حفاظتاں کون کردا میں سو جاندا نبی نو یہودن دے زہر کولوں کون بچاندا میں سو جاندا نبی نو یتیم پیدا کر کے راتوں رات 7 آسماناں دی سیر کون کراندا رواں جاگ دا میں کدے سوندا نہیں راکھی جگ دی کرا انگ لاؤندا نہیں تو پھر بھی میرے بوئے بولو آؤندا نہیں کہو لا الہ الا اللہ اللہ خالی ہاتھ آویں جولی
ਭਰ ਦੇਵਾਂ ਤੈਨੂੰ ਸਿਹਤ ਔਲਾਦ ਤੇ ਜ਼ਰ ਦੇਵਾਂ ਤੇਰੀ ਹਰ ਮੁਸ਼ਕਿਲ ਹੱਲ ਕਰ ਦੇਵਾਂ ਕਹੋ ਲਾ ਇਲਾਹਾ इल्लल्लाह मेरे मिलन नू लगदा कराया नहीं मैं कोई दूर महल बनाया नहीं चौकीदार भी कोई बिठाया नहीं कहो ला इलाहा इल्लल्लाह अल्लाह दी जात नू ऊंग भी नहीं आउंदी नींद भी नहीं आउंदी हदीस सहीहुल बुखारी दी है मेरे महबूब दियां वारियां आईयां जग्गां दे पीर एक सफर दे अंदर ने आका अलैहिस्सलातु वस्सलाम जा रहे ने राह दे अंदर पड़ाव डालिया आका फरमांदे ने बिलाल तू नहीं सौना अही सौन लगे तू अजान भी कहनी है ते नमाज वास्ते ठाना भी है आका सौ गए सहाबा भी सौ गए ते बिलाल कहन लगे मैं भी थकिया मैं भी थोड़ा जिहा लक सीधा ना कर ला टाइम ते जे बड़ा हजरत बिलाल ने ऊठनी ना टेक लाई ते बिलाल हरी भी सौ गए सुबह दा सूरज चढ़िया चेहरा है सूरज दियां शुआवां चेहरा नबूवत ते पईयां आका उठे ओ बिलाल बिलाल जी जी या रसूल ओ तेनू क्या सी भी अजान वास्ते ठाना है अजान भी कहनी है ते नमाज वास्ते ठाना है ते तू सौ गया बिलाल आंदे ने सोने जिस रब ने थानू सुआया उन्हें मैनू भी सुआ जड़े बोलो आका दी जात सौ जांदी है मेरी अम्मी फरमांदियां ने जग्गां दे पीर बाज दफा नमाज सुनता पढ़ के बहिंदे ते ऊंग भी हजरत नू आ जांदी मेरे पैगंबर सौंदे भी ने ऊंग भी आउंदी है अल्लाह दी जात नू ऊंग भी नहीं आउंदी ते मेरा रब सौंदा भी नहीं नबी ते अल्लाह दी जात एक नहीं बात दुआ दी एक है आओ दलील नंबर 4 हाँ फरमाया मेरे पैगंबर अल्लाह दियां वारियां आईयां वमा कान रब्बुका नसिया अल्लाह दी जात भुलदी नहीं ते पैगंबर दी जात भुल जांदी है आओ हदीस सहीहुल बुखारी दी है आका ने जोर दियां 5 रकअतां पढ़ाणियां किनियां सन सल्लत ज़ुहरा खमसन 5 पढ़ाइयां सहाबा कहन लगे अल्लाह रसूल अगे 4 पढ़ांदे हो ते हुण 5 पढ़ा छड़ियां जे नहीं मैं 4 पढ़ाइयां ने सहाबा 5 कह रहे ने आका 4 अगर नबी नू इल्मे गैब सी 5 नू 4 क्यों आंदे रहे अच्छा 5 पढ़ाइयां ने हुण कोई मौलवी 5 पढ़ाए ना तो की आंदा पहली नमाज फासक हो गई है नवे सिरे शुरू मैनू अगले दिन ना काफ़ी देर की गल मैनू उकाड़े कैंट चो एक फौजी ने फोन किया पसरूरी साहब साडे मौलवी साहब ने अज 5 पढ़ा छड़ियां ने तो उन्हें कहा पहलियां फासक हो गई ने तो हुण नवे सिरे पढ़नी ते दूजी दफा पढ़ाई सो तो दूजी दफा 3 दा इस्लाम फेर छड़िया हुण 3 ठीक ने कि 5 ठीक बोलते रही मैं क्या भाई ओदियां 2 मिनट उन्हें फिर कहा कि 3 भी फासक हो गई उन्हें फिर तीसरी दफा पढ़ाई है तो मैं क्या उन्हें समझा भी फौजी वेले ही होंगे ने सियारे ला के रखो कोई फासक नहीं नबी ने 5 पढ़ाइयां जी साजादा सजदा तईन नबी अलैहिस्सलाम ने 2 सजदे की किन्ने के सजदे कीते बोलो 2 नबी दी साहब नू भी अल्लाह ने उम्मत वास्ते दीन बना दिता है अगर हुण नमाज च कमी हो जाए या ज्यादती हो जाए तो सजदा साफ करो 2 सजदे करो कमी ज्यादती पूरी अगर कमी है वो भी पूरी ज्यादती वो भी पूरी जग्गां दे पीर ने 2 सजदे कीते ते आप खड़े हो गए सहाबा सामने ने हुण मेरे मसलक दी हकानियत ते गौर करया जे आका फरमांदे ने इन्नमा अना बशरुम मिसलुकुम अनसा कमा तनसौन फैजा नसीतो फज़क्किरूनी आका फरमांदे ने मैं तुहाडे वांगू बशर हां जिवें तुसी भुल जांदे हो मैं भी भुल जाना वा जदों मैं भुल जावां तुसी मैनू याद करा दिया करो हदीस नंबर 2 आपने असर दियां किनियां पढ़ाइयां 2 पढ़ाणियां किनियां सन सहाबा पढ़ के निकल गए हुण अल्लाह करे को मौलवी ना भुल जाए बाबा मौलवी दी जान नहीं छड्डदा हर मसीत च एक बाबा हुंदा जिहदे को मौलवी कारी तंग मुक्त दी भी तंग क्योंकि बाबा घरों नोहां तो तंग पूरे पाकिस्तान फिर रहे हर मसीत च एक बाबा जिहदे को सारे तंग होंदे बाबा मौलवी साहब कित्थे पहुंचे सो तुसीं नमाज इत्थे पढ़ांदे पहुंचे किवें हुंदे हो भाई भुल गया इंसान सारे सहाबा निकल के एक ज़ुल्यदैन सहाबी सी लम्मे लम्मे हत्थां नाल पेंडू बंदा झटका झटके बंदे जिहड़े खुली तबीयत दे मालक हुंदे ने वो आण के नबी अलैहिस्सलाम को बैठ गए अल्लाह रसूल ये नमाज कम हो गई है या तुसीं भुल गए हो फरमाया ना कम होई है ना मैं भुलिया अल्लाह रसूल 2 पढ़ाइयां ने तुसीं फरमाया नहीं ज़ुल्यदैन 4 पढ़ाइयां ने सहाबा नूं वापस बुलाया सादाका ज़ुल्यदैन ये सच कह रहे भाई
جی اللہ رسول سچی کہہ رہا دو ہی پڑھیاں نے آپ نے دو اور پڑھائیاں سجدہ صاحب کیتے پھر آقا اٹھے یہ بھی حدیث بخاری دی انما انا بشر مثلکم انسا کما تنسون فاذا نسیت فذکرونی او میرے صحابیو میں تھوڑے وانگو بشر ہاں جی میں تسی بھول جاندے ہو میں بھی بھول جانا جے میں بھول جاواں تسی پچھوں یاد کرا دیا کرو کیویں اللہ دے رسول اللہ اکبر کہنا فرمایا نہیں لا الہ الا اللہ کہنا فرمایا نہیں الحمدللہ کہنا فرمایا نہیں جدوں میں بھول جاواں کہنا سبحان اللہ سونیا تسی بھول گئے ہو اللہ بھولن تو پاک نبی دی ذات بھول جاندی اللہ دی ذات بھولتی نہیں آئیے ذرا غور کیجئے دعا دی ذات ایک نہیں بات دعا دی ایک دلیل نمبر 5 آخری دلیل وما تشاؤون الا ان یشاء اللہ جو رب چاہے اوہی ہوندا جو جگ چاہے او نہیں ہوندا کئیاں نے پیچھے لیا ہوندا جو اللہ تے دا رسول چاہے لیا ہوندا کہ نہیں گڈیاں دے پیچھے نبی دے صحابی نے کیا جو اللہ تے دا رسول چاہے آپ نے فرمایا بھئی او میرے یارا گل دھیان نہ سن کل شاء اللہ وحدہ ایک ہے جو کلا اللہ چاہے جو کلا اللہ چاہے سورۃ الاعراف آیت نمبر 188 کل املک لنفسی نفعا ولا ضرا الا ما شاء اللہ سونیا کہہ دے ہو میں اپنی جان دے نفع نقصان دا مالک نہیں مگر جو اللہ چاہے کون کہہ رہے نے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مشرکین مکہ آئے کہنے لگے ساڑھے تینہ گلان دا جواب دے صحابہ کاف کون کنے سن ذوالقرنین کون سی اللہ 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 روح کی چیز ہے میرے آقا فرماؤندے نے کل آیا جے جواب دیا گا انشاءاللہ نہیں کیا کل آیا جے پھر اگلے دن کل آیا جے 15 دن وہی نہیں آئی مشرکین مکہ کہنے لگے لے ہون وہ جڑا دے کو ہوندہ سی وہ بھی چھٹ گیا انہوں 15ویں دن جبریل آئے الا ان یشاء اللہ سونیا جدوں بھی گل کرو وعدہ کرو سانو وچوں نہ کڈیا کرو وہ بول دے نہیں اے کیا کرو انشاء اللہ کل دساں گا تے سانو بھی کوئی وعدہ کرنا چاہیے کی کہنا چاہیے انشاء اللہ مطلب وہ جٹکے چودھری والا صاحب نہ ہوئے وہ مجھ لین چلا مولوی صاحب کہنے چودھری کدھر چلے مجھ سے مجھ لین چلا انہوں نے کہا انشاءاللہ کہو انہوں نے کہا مولوی جی پیسے جیب چ نہیں انشاءاللہ کہو پیسے جیب چ مجھ لے ہونی وہ کدھر منڈی گیا وہ کہ جیب ہی کٹ لی واپسی آیا چودھری صاحب مجھ نہیں جاندی انشاءاللہ منڈی گیا انشاءاللہ جیب کٹی گئی ہوں ہر گل نہیں انشاءاللہ ٹھوکی جائے اور میرے بھائیو آئیے ذرا ساڈے منہج تے غور کیجئے جو اللہ چاہتا ہے وہی ہوندا جو نبی چاہے وہ ہوندا اللہ دی ذات بھول دی نہیں نبی دی ذات بھول جاندی اللہ دی ذات نو اونگ بھی نہیں آوندی نیند بھی نہیں آوندی میرے پیغمبر نو نیند بھی آوندی ہے اچھی بولو اونگ بھی اللہ دی ذات زندہ ہے زندہ رہے گی نبی دی ذات دنیا تو چلی گئی اللہ دی ذات لم یلد و لم یولد اللہ دا کوئی ساکھ نہیں کوئی رشتہ نہیں کوئی خاندان کنبہ قبیلہ نہیں پیغمبر دیاں بیویاں بیٹے بھی ایسن پھر منو نہ کل ہو واللہ احد اللہ الصمد لم یلد و لم یولد و لم یکن لہ کفوا احد وآخر دعوانا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر سقما اللہ جتنے ساڈے عزیز و اقارب پین پئی دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما میرے اللہ جنہ جنہ دے والدین میرے سمیت چلے گئے اللہ ساڈے والدین دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا
حضرت ربانی صاحب دے والدین دیاں قبراں تے کروڑاں رحمتاں نازل فرما میرے اللہ انہاں دے بیٹے صفی دی قبر تے بھی کروڑاں رحمتاں نازل فرما اللہ جن اس مجمع بے اولاد نے نیک اولاد نصیب فرما اللہ میاں اکبر صاحب اور تمام انتظامیہ دے احباب اللہ جنہاں نے اس کانفرنس نو کروایا تعاون کیتے اللہ قبول فرما اہل حدیث یوتھ فورس دے نوجواناں دیاں جوانیاں چلا برکت عطا فرما میرے اللہ جنہیں میرے دوست احباب بزرگ بچے ماما بہنا بیٹیاں آئیاں اللہ سب دا آنا قبول فرما میرے اللہ جنہیں میرے والدین جتھے ستے نے اللہ انہاں دیاں قبرانو اپنے نور نہ منور فرما میری اہلیہ دی قبر تے اللہ کروڑا رحمتہ نازل فرما میرے اللہ سنو ساریانو قیامت دے دین میدان محشر چ نبی دے جنڈے لوائی الحمد تھلے جگہ نصیب فرما اللہ پیغمبر دے ہاتھ چوزے کوثر دا پانی نصیب فرما مرتضی صاحب پائی مرزا دی والدہ نو اللہ صحت عطا فرما دونوں عمرے دے گئے نے اللہ انہوں نے خریت بافیت نہ واپس لیا ہے اور بھی جتنے ساڑے دوست احباب جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما اللہ سڑیاں اولادہ نو نیک بنا دیندار بنا اللہ حضرت ربانی صاحب دے بیٹے رضی نو اللہ بے مثال با کمال خطیب بنا اللہ انہ دے بیٹیاں نو عظیم عالم دین بنا اللہ جتنے اسٹیج تے مولانا بشیر مسافر صاحب اور دیگر علماء مولانا عبدالقیوم صاحب اور دیگر علماء تشریف فرمانے اللہ سب دانا قبول فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین